اللہ دے سارے نو آؤندی ہے نا ساڈے وزیراں وزوراں نو کوئی نہیں آؤندی تھانوں تے آؤندی ہے نا ہے بول دے کیوں جی میاں صاحب اللہ اللہ اس واسطے میرے بھائیو اللہ اللہ کل آہد بے معنی کل اور دروئے زمین تے کوئی لفظ عربی گرامر چ جی دی تسنیہ جمع نہیں وہ لفظ اللہ ہے کیوں جی مفتی صاحب لفظ اللہ دی تسنیہ جمع نہیں تو جدے نام دی تسنیہ جمع نہیں ہوتی ذات دی کیوں بنا دے ہو اللہ کون ہے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین هو الحی ادھر میرے حال دیکھو هو الحی او جیوے جیوے نت جیوے هو الحی لا الہ الا ہوا فدوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین اللہ اللہ کہہ رہے نے آسمان دا لینٹر کنے پایا ہے بولیا جے مسجد دا لینٹر پیا ہے یہ دی لمبائی چڑائی دا انجینئر نو پتہ ہی ہے ساڑیاں کوٹھیاں دے لینٹر پہندے نے مکانہ دے پہندے نے ویلیاں دے پہندے نے انجینئران دا دی لمبائی چڑائی ہی نہیں ہے لیکن جیڑا رب نے لینٹر پایا ہے یہ دی لمبائی دا بھی نہیں کسے نو پتا یہ دی چڑائی دا بھی کسے نو پتا نہیں ایک لینٹر دا مٹاپا 500 سال دا ایک لینٹر تو دوجے لینٹر دا درمیانی وایا بھی 500 سال دا کہ بغیر دیوار تو بغیر تھما تو بغیر ستونہ تو بغیر یعنی کہ اجرے بیل پہندے نے بغیر بینا تو بغیر گارڈر تو ٹیر تو اللہ نے ایڈا وڈا لینڈر پاش رہے کسے بابے نو آکھو تمبو ہی باروں بغیر سارے تو کھلار کے بکھائے کپڑے دے تمبو نہیں لاندے باہر بول دے نہیں تو یا اس طرح کرو کہ بابے دے ہوتے نا لیٹرین دا چھوٹا لینٹر ہو دے سر تے پا دیو تو جے کو گھنٹہ کٹ گیا دے پھر مان لانگے بھئی تو سارا نہیں تو ایک لیٹرین دا لینٹر ایک تمبو نہیں کھلار سکدا کپڑے دا تو جنہیں ایڈا وڈا چھت پاش رہے ہے جدی لمبائی چڑائی دے کہ ہمیں پتا ظالمہ دی ذات نہ شریکت بنانا ہے اور ہے ویکھو سیلنگ کرائیے مسجد تھلے وچ بلب لگے نے کتے لال کتے ہرا بول دے نہیں مختلف بڑے راضی ہونے ہیں اللہ نے اپنی سیلنگ نو ویکھ کے راضی ہونا ہے کدی نیری کوپ چ میری سیلنگ بھی ویکھیا کرنا کدی نیری رات نہ اتے بھی جھاتی ماریا کر اسمان وال کتے 100 وار دا بلب ہے کتے 1000 وار دا بلب ہے ایک بلب ہے جنہوں چاننا دینے زمین دی گولائی دے برابر چاننے تے چان نالو 166 گنا بڑا سورج ہے چانوی روشنی لیندہ تے سورج کولو لیندہ تے ویکھ لے چان دی روشنی تاریاں دی روشنی سورج دی روشنی کدی رب نے تیرے کولو بل نہیں لیا او دین دے ہو بولو دے سے دین دے ہو کدی تینو ہویا کہ سورج دا اینا بل آ گیا نا سورج دی دھوپ دی وجہ تو ساڑیاں فصلہ پک دیاں نے باغات دے اندر میوے پک دے نے یہ سورج دا کمال ہے تے سورج دے پتہ ہی نہیں یہ کڈا وڈا ہے چاند نالو 166 گنا بڑا سورج ہے تے اگے آئیے نا کدی ہوا دے چلن دا انہیں بل نہیں لیا اے سردیاں نے نا ایس مہینے ایک بلب بھی جنہیں بالیا انہوں بھی نا 10-20 ہزار بل بھیجیا تے دعا کرو اللہ عمران خان کے ٹرک دی پھیٹی مارے بول کئی پی ٹی آئی والے وچ بیٹھے ہونے نے لیکن میں انہاں نوں دکھ کرن دی لوڑ کو نہیں او دی وجہ وے تیل ویکھو کتے ٹر گئے
महंगाई कितनी हो रही, और जो आंदा 200 तक खड़ना है मैं, हाँ 162 रुपये तो हो गया। और मेरे भाईओ होर बल्ले दे मोहरा लाया जे जो होण ना, फिर तुहानू वेख जिस बंदे दे दौर च यार गरीब सिसक मैनू ते लाहौर का एक मंजर नहीं भुलदा, जदों उत्थे मकान ढाए, शिद्दत दी सर्दी, लोगों के निके निके बच्चे मकानां ते वलडोजर फेर दिते, ते लोकी सारी रात बाहर सड़क के उत्ते राह के उत्ते अपने मासूम बच्चों को लैके बैठे रहे। उन्होंने लोगों दी हावां भी तो निकलनियां ने ना, लेकिन अल्लाह की पकड़ बड़ी सख्त है। इन्ना बत्शा रब्बिका लशदीद, तेरे रब की पकड़ बहुत सख्त है। अल्लाह रस्सियां ढिलियां छड़ छड़दा भी, जो तेरा दिल करदा कर। उन्होंने सिर्फ इको आयत ही आउंदी है, इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। उसके फौत की जाए तां भी यही पढ़दा, तो जदों उन्हें पेट्रोल वधाना होए ना रेट, उदों पहलू आयत यही पढ़दा भी हजरात इय्याका नअबुदु व इय्याका नस्तईन, रात को इंशाअल्लाह 12 रुपये पेट्रोल वध जाएगा। देखो कैसी उन्हें कुरान चो आयत लभी है, आउंदी उन्होंने इको ही है, होर आउंदी कोई नहीं। घटाण वाली नहीं पढ़ता, वधाण वाली पढ़ता। ये डीजल भी वधांदे ही पढ़ता। तो बहरहाल अल्लाह इनू हदायत दे, और तो कुछ नहीं मैं कह सकता। तवज्जो है जे, बोलो तो सही। किवें तारे आंदे अल्लाह ने नगीने जड़े ने, वेखते सही किवें आसमान खड़े ने, थम्मा थुम्मा ना कोई दिते थले पोल ने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। तियां देवे पुत देवे उस दी रजा, कुछ भी ना देवे ओनू कौन पूछेगा। भावे लख हंजुआं दे मोती रोलने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। और रब वेखो कर है कमाल छड़िया, एक एक दाने विचों सीटा कढ़िया। जिमीदार कट्ठे कीती जांदे बोलने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। पानी ते जमीन नू खलार छड़िया, बदला चो पानी दा फवारा कढ़िया। समुंदरा चो कड्डे मोती रोल रोल ने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। और चिड़ी ते ममोले भी शंगारे रब ने, मोरा उत्ते रंग किवें चाड़े रब ने। कोयल ने सुनाए मिठे मिठे बोलने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। और बंदिया तू रब नालों नाता तोड़िया, जिन्ने तेरा एक एक जोड़ जोड़िया। अखां विच जड़े मोती गोल गोल ने, सारे अख्तियार मेरे होर के को है ने। मुख्तारे कुल कौन है, जिन्ना दा अल्लाह उच्ची बोलो, रब्बुल आलमीन है। आसमान दा लेंटर पाया गया ये, वसव्वरकुम फअहसन सुवरकुम। मां दे शिकम दे अंदर तेरी सोनी शक्ल किन्ने बनाई है, अल्लाह कल्ले ने। वलकद खलकनल इंसान मिन सुलालतिन मिन तीन, सुम्मा जअलनाहु नुतफतन फी करारिन मकीन, सुम्मा खलकनन नुतफता अलकतन, फखलकनल अलकता मुज़गतन, फखलकनल मुज़गत इज़ामन, फकसौनल इज़ाम लहमा, सुम्मा अंशानाहु खल्कन आगर, फतबारकल्लाहु फतबारकल्लाहु अहसनुल खालिकीन। कुरान दा एक और मुकाम सुन लो, खुदा दी कसमें कुरान का दा इन्ना ते शायद दा ड्रम भी मीठा नहीं। अल्लाह फरमाते ने, हुवल्लज़ी खलक़कुम मिन तुराबिन, सुम्मा मिन नुतफतिन, सुम्मा मिन अलकतिन, सुम्मा युखरिजुकुम तिफला, सुम्मा लितबलुगु अशुद्धकुम, सुम्मा लितकूनु शयूखा। वेख ला मिट्टी चो मिट्टी
مٹی دیا باویا تینو اللہ نے مٹی چو بنایا ہے اللہ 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 پہلو پانی دا قطرہ سے پھر خون دا جمعہ لوتھڑا پھر او دے اندر اللہ نے ہڈیاں پا دیتیاں نے ہڈیاں دے ہوتے پھر ماس دی سپلائی کر دیتی ہے ماں دے شکم چ 360 جوڑے نے تیری ماں نو کھراک بھی نہیں آیا خدا نہ کرے کوئی جوڑ ٹوٹ جائے تے ڈاکٹر کی آندے نے اتوں بھی پلسٹر نہ لائی ہوں 8 مہینے بعد چلو سنا بھائی یار آندا وہ گل نہیں رہی جڑی پہلو سی جویں دے جوڑ اللہ نے جوڑے نے کوئی جوڑ سکتا جے ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے کاریگر کیویں گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے اللہ تعالی الانسان ہین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا آندہ ایک اور مقام سن لو رہ نہ جائے یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک کہتے اللہ فرماتے ہیں والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم یہ ساریاں آیتاں دا لبے لباب ہے انسان پوری دنیا نو بنایا تے کن کن کہہ کے جدو تیری میری واری آئی خلقتو بھی یدیا تینو قدرت دے ہتھاں نال گن گن کے بنایا تے ماں دے شکم چ ویکھ لے اکھاں بھی بنن ڈیاں نے نک بھی بندا پیا کان بھی بندے نے کوئی خوراک تے مشیناں نہیں لائیاں تے جیڑا مٹیریل تیرے جسم تے رب کائنات نے فٹ کر دیتا ہے اینا جو کوئی چیز ضائع ہو جائے نہ نبی دی دکانوں لبنی ہے نہ ولی دی دکانوں لبنی ہے ایک بندے دی آنکھ ضائع ہو گئی امریکہ جو 26 لاکھ پوا لا کے نا آنکھ پوا کے آیا 26 لاکھ میں نظر آؤں ہے نہیں میں تے 26 لاکھ لا کے بھی نظر نہیں آؤں جنہیں سارا کچھ موچ دے جڑے وہ بول دے نہیں جنہیں سارا کچھ موچ کدی ہونا بھی شکر ادا کیتا ہے اکھا اللہ نے دیتیاں نے وینا گہرانو ہے ہاتھ اللہ نے دیتے نے اٹھانا غیر آگے میں پیر اللہ نے دیتے نے چل کے غیر دی درتے جانا ہے زبان اللہ نے دیتی ہے گن غیران دے گانا ہے پیشانی رب نے بنائی ہے جھکانا غیر آگے میں ہر چیز اللہ نے ڈبل لا دیتی ہے تیرے جسم تے پر سر ایک کی لایا ہے سر کیوں ایک ہے تیرا سر بھی ایک ہے تے میرا در بھی ایک ہے ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ہے یہ سر در در تے جھکدا سونا نہیں لگدا کدی مجھ نو پٹھے کھاندیاں ویکھیا جے کہ نہیں بولو مجھ پٹھے کھاندی ہے توجہ کھرلی چ سر سٹ کے کھاندی ہے بکرا پٹھے کھاندا ہے کھرلی چ سر رکھ کے کھاندا ہے اونٹ پٹھے کھاندا ہے کھرلی چ سر سٹ کے کھاندا ہے ٹگا پٹھے کھاندا ہے کھرلی چ سر رکھ کے کھاندا ہے گھوڑا پٹھے کھاندا ہے کھرلی چ سر سٹ کے کھاندا ہے جدو تیری میری واری آئی روٹی چھاپے چ پے کے اگے آئی اللہ آندے نے تینوں میں 2-2.5 فٹ ہاتھ عطا کیتے نے ہاتھ نہ توڑ کے روٹی منہ پار روٹی اگے سر نہ جھکا اور رزق اگے سر نہ جھکا رزاق اگے جھکا رزاق دنیا چ ایک نماز ایسی بھی ہے جہاں رکوع سجدہ نہیں ہو کیڑی ہے بولیا جے جنازہ کوئی بھی پڑھتا ہے مسلم غیر کدی کہ رکوع کیتا ہے سجدہ کیتا ہے کیا ہو
اگے میت ہے، میت نبی دی ہوئے، ابو بکر عمر عثمان و حیدر دی ہوئے، میت علی حجویری دی ہوئے، سلطان باہو دی ہوئے، بابے فرید دی ہوئے، بلے شاہ دی ہوئے، پیر عبد القادر جیلانی دی ہوئے. اور بھئی جدو میت 4 فٹ زمینوں تائیں ادو رکوع سجدہ نہیں، تو جدو 4 فٹ ٹھائیں پھر رکوع تے سجدہ کیوں ہے؟ کو سمجھ آن ڈئی جے کہ اگلی بھی جان ڈئی جے؟ بول دے نہیں. اے میرا مسلک منہج ہے جنہیں تیرے جسم دا ایک ایک جوڑ بنایا ہے. ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑتے سونے بندیا تیرے نے، کاریگر کیویں گوشت ہڈیاں جوڑ دائے، بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے، پیشا مار خچاتی ویکھ اوقات اپنی، 9 مہینے والی لمبی رات اپنی، پانی دا ایک قطرہ بس گل سمجھائیے، ساری دنیا اللہ پاک بنائیے، او دا سانجی ہور شریک نسانی کائیے. اللہ اکبر کبیرہ گل بڑی باکمال. مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا، روزی پیا دیندہ ایک نگران اس دا، کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے، باہر نکلیا چون چون کردہ بچائے، بلی نو ویکھ کے ماں وال پجدہ نسدائے، آ گیا دشمن مانو دسدائے، سجن دشمن دی انو کنے گل سمجھائیے، ساری دنیا اللہ پاک بنائی ہے. اور رب العالمین تینوں کی ہویا بھائی جگہ بڑا ہے تو توجہ. اور رب العالمین جنہیں انسانہ تیرا ایک ایک جوڑ بنایا ہے، سونی صورت بنائی، تے ایک پاسے اللہ پتہ کیا ہوندے نے، قرآن کہہ رہا ہے، اللہ فرماندے نے قل ارائیتم ما تدعون من دون اللہ ارونی ماذا خلقوا من الارض. اللہ نے اوے مینوں چھڈ کے جنہاں نو پکار دے ہو، ارونی مینوں وکھاؤ تے صحیح ہے نا میری زمین تے بنایا کی ہے، حضرت وکھاؤ نا مینوں کی بنایا نا. تو جو ہے نا فلانا مشکل کشا ہے، فلانا حاجت روا ہے، فلانا مختار کل ہے، فلانا عرس آئے تو می آؤندا ہے، فلانے بابے دا عرس آئے تے نیری آؤندی ہے، فلانا بابا کڑیاں دیندا ہے، فلانا بابا منڈے دیندا ہے. میں ہاں خسرے دین والا بابا کو نہیں ہے آیا جاؤ شیخ. ادھر نا سخی سرور دربار ہے، مفتی صاحب تھانوں نیند آئی ہے، اور سخی سرور دربار ڈیرا غازی خان تو اگے میں ادھر گیا جلسے میں چلو یار ویکھنا چاہیے تے ہوندا کی بڑی وڈی اتنے بیری لوگ تھلے کپڑے ایویں نا وچھا کے نا بیٹھے اس طرح. میں یہ کیوں بیٹھے نے؟ اے جی تو پتا ڈگے کڑی ہوندی ہے بیڑ ڈگے، بڑی گل ہے بھائی. میں جی ٹان کٹھا ہی ڈگ پہ پھر خزرا وڈتے پیا ہے. کیسی مت ماری ہے یار. اللہ آندے نے تو ایتھے کڑیاں مڑیاں دی گل کرنا یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمی ذالکم اللہ ربکم ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر التدوہم. ادھر میرے حال دیکھو، انتدوہم لا یسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامہ یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر.
या अय्युहन्नास अंतुमुल फुकराउ इलल्लाह वल्लाहु हुवल गनियुल हमीद। खुदा दी कसम कुरान ने ना मुशरकां नूं ठप्पे ला छड़े। किसी मुशरक दे मथे ते आता लिख के ला ना, तड़फ तड़फ के मर जाएगा, इनकार नहीं करेगा। रातां नूं दिनां च दाखिल करदा कौन? अल्लाह। दिनां नूं रातां बनांदा कौन? अल्लाह। इत्थे फिर मैनूं कुरान दी एक आयत याद आई, कुल अराअयतुम तदऊन मिन कुल अराअयतुम तदऊन मिन दूनिल्लाह रब नूं छड्ड के गैरां नूं पुकारना। इन जाअल कुल अराअयतुम इन जाअलल्लाहु अलैकुमुल लैला सरमदन इला यौमिल क़ियामति मन इलाहुन गैरुल्लाह यातीकुम बिज़ियाइन अफला तस्मऊन। कुल अराअयतुम इन जाअलल्लाहु अलैकुमुन नहार सरमदन इला यौमिल क़ियामति मन इलाहुन गैरुल्लाह यातीकुम बिलैलिन तस्कुनून फीह अफला तुबसिरून। अल्लाह ने क़यामत तक मैं दिन चाड़ दिया। हले आना सारे बाबे आ छाबे जिन्हें नहीं कट्ठे कर इन्हां नूं केड़ा इला है जेड़ा मेरे दिन नूं रात ही बना दे। लियाओ मन इला कौन है? लियाओ मेरे दिन नूं रात बनाए तो अगर मैं क़यामत तक रात ही पा दिया फिर केड़ा इलाज है जेड़ा मेरी रात नूं दिन ही बना दे। जे क़यामत तक दिन चाड़ दिया को रात नहीं पा सकता, रात पा दिया को दिन, वो बोलते नहीं। एक और जगह तो मैनूं कुरान दी आयत याद आई, पढ़ दिया कुल अराअयतुम। हुण मेरे हाल वेख्या जे तुहानूं तर्जमा समझ आ जाएगा। कुल अराअयतुम इन अखज़ल्लाहु समअकुम व अबसारकुम व खतम अला कुलूबिकुम मन इलाहुन गैरुल्लाह यातीकुम बिही। अल्लाह ने तेरी कन्ना दी सुनाई खो लवा, अखां दी बिनाई नूं मैं खो लवा, सलब कर दिया, तेरे दिल दी धड़कन नूं मैं बंद कर दिया। केड़ा इलाही जेड़ा मेरी खुशी बिनाई नूं तेनू वापस ही करा दे। लियाओ हाँ, ये कुड़ियां मुंडे दे बड़े पहुंच के देंदे ने। अल्लाह ने जेड़ी बिनाई मैं खो लईए ना बाबियां नूं कह वापस करान, ते जेड़ी सुनाई मैं सलब कर लीए कह वापस करान। पूरी दुनिया दे बाबे कट्ठे हो जान, पूरी कायनात दे डॉक्टर कट्ठे हो जान जेड़े दिलों दे स्पैशलिस्ट ने। अल्लाह ने मैं दिल की धड़कन नूं बंद कर दिता, इन्होंने कह चालू करके ही विखाण। किहड़े वेले मैनूं बीबी जुनैरा याद आई। अबू जाल ने ना जुनैरा दी अखां च गर्म सलाइयां करके ना लोहे दियां लाल सुरख ते अखां च फेर दित्तियां ते बीबी जुनैरा दियां ने तुसा मेरी दुनिया नेर की, अल्लाह थोड़ी आखरत नेर कर। तो फिर अबू जाल ने की किया? अबू जाल कह लै मेरे लात मनात उज़्ज़ा हुबल ने तेरी बिनाई खो लई है, कह उन्होंने हुण तेनू वापस कराया, उन्होंने कह तू जिदे आहादात दे नारे मारनी। ते बीबी जुनैरा आंदियां ने अल्लाह तेरी तौहीद दी वजह तो अखां टुर गईयां, इहदे नालों वड्डी सादत की है। लेकिन अल्लाह टुर गईयां ने, लोकां ने जाना दे छड़ियां, लेकिन अल्लाह मैनू बिनाई नहीं सी चाहिदी, लेकिन हुण चाहिदी है।
تیرے توحید دے دشمن نے تیری اکائی تے تنہائی نو مینا ماریا ہے تے ہوننا نہ تو دیتی مینوں بنائی تے قیامت تک تیری الوہیت تے ربوبیت دے اتے حرف آ جائے گا. اللہ مینوں بنائی چاہی دیئے نے مینا ماریا ہے میرے لات منات عزا حبل نے تیری بنائی کھولئی ہے. اللہ ہن تو دے گا تے پھر ہی تیری توحید باقی رہ سکتی ہے. آواز آؤندی ہے سنہرا صبح دا سورج بعد چڑھے گا تینوں اکھاں دی بنائی پہلے دے دیاں گا. اللہ دینے لیاؤ انہاں کی بنا. ایک اور منو قرآن دی آیت یاد آئی. قرآن ہن منو بار بار یاد آ رہا ہے. وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةً لَا يَخْلُقُونَ شَيْئًا. اللہ دینے منو چھڑ کے اے جنہ دے نا دیا نظروں نیازاں دینے بکرے دینے چھترے دینے قبران دا طواف کرنا ہے غسل دینا ہے سجدے کرنا ہے گلیاں جو پیسے پانا ہے اچھاڑے پانا ہے. اللہ دینے وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةً لَا يَخْلُقُونَ شَيْئًا. انہاں کوئی چیز بھی نہیں بنائی. کیوں؟ وَهُمْ يُخْلَقُونَ خود پیدا کیتے گئے نے. جڑا مخلوق ہوئے خالق نہیں ہوندا جڑا عابد ہوئے معبود نہیں ہوندا جڑا ساجد ہوئے مسجود نہیں ہوندا جڑا فانی ہوئے موجود نہیں ہوندا اور جدی قبر ہوئے وہ داتا نہیں ہوندا جڑا داتا ہوئے وہ دی قبر نہیں ہوندی. داتا دا معنی کی ہے؟ دین والا کتھے وے؟ اتے تے لین والے تے کئیاں نے دین والا تھلے لمحہ پایا لین والے اتے جڑے. اے قوم دی مت ماری. اللہ اس قوم نو سمجھ عطا فرمائے. انہاں نو مشکل کشا. مینوں شیخ القرآن کیڑے ویلے یاد آئے مفتی صاحب آندے نے انہاں نو حاجت روا مندے ہو. وہ ایک حاجت روا نو اچانک ہی حاجت ہو گئی. باہر می بڑا ہی بارش بڑی سی ادو لٹرینا بھی نہیں سن بڑیاں گھراں چ تے انہاں کہا جی حضرت باہر وان چی جانا پینا تھانوں. انہوں نے کہا باہر تے بارش ہے. انہوں نے کہا پھر ٹھہر جو. انہوں نے کہا یہ نہیں ٹھہرن دیندی. شیخ القرآن آندے نے حاجت روا نو حاجت ہی اگے لائی پھر دی. تے جیڑا اپنی حاجت تے کنٹرول نہیں کر سکتا تیری میری حاجت روائی کیویں کر سکتا ہے بھائی؟ بول دے نہیں. میرے بھائیو اللہ سنو دین دی سمجھ دے. شیخ القرآن فرمان لگے اے وال ہے نا بندے دی او ایک حاجت روا بابا سی دا وال ہو گیا چٹا تو وال نو پھڑ کے آندا ہے والا ہو جا کالا. وال آندا بکواس بند کر نہیں ہوندا. بابا بڑا کرنی والا سی لوکاں نو پتر دیندا سی کڑیاں دیندا سی بڑے کرنی والا بابا سی. او پھر آندا والا ہو جا کالا. آندا نہیں ہوندا جا دفعہ ہو بکواس بند کر. شیخ القرآن فرمان لگے جدا اپنے وال تے کنٹرول نہیں ہوتا بال دین تے کنٹرول ہے. جدا وال تے کنٹرول نہیں تو دا بال دین تے کنٹرول ہے. چھڑ دے خدا دی قسم شرک رب نے معاف نہیں جے کرنا. اللہ نے 18 نبیاں دا نام لے کے کیا ہے وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ. اور دنیا دے لوگوں میرا قانون ذات ہے اگر 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے میں انہاں دی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دیندا. اللہ دے محبوب جی مینوں تیرے گورے گورے ہاتھ بڑے پیارے لگ دے نے مینوں تیرا چہرہ بڑا سونا لگدا ہے. تو چہرہ اٹھانا ہے تے میں قبلہ تبدیل کر دینا. تو ہاتھ اٹھانا ہے تے میں تیرے ہتھاں نو کدی خالی واپس نہیں موڑدا. تو نظر پانا ہے تے مکے نو مکرمہ بنا دینا مدینے نو منورہ بنا دینا وا. سونیا جس قبرستان چ تو دعا کرنا ہے میں اس قبرستان نو جنت دا ٹکڑا بنا دینا وا. محبوبہ مینوں تیرے نال پیار
بڑا ہے، تیری ہر ادا نو میں قرآن بنا چھڑیا ہے، لیکن میرا قانون تے ضابطہ ہے لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ، محبوبہ اگر تو ہی میری ذات نہ شرک کرے گا میں تیری زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دیاں گا۔ اور شرک جیسے گناہ دی معافی رب نے نبیاں نو نہیں دیتی تے نبی دے امتیوں تھانوں کیویں دے چھڑی ہے؟ ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اس واسطے میرے بھائیو آنڈا ویکھیا جے نا، گل آنڈے دی ہو رہی سی، ایتھے اللہ نے روح نہیں مینوں وکھاؤ کی بنایا ہے، وکھاؤ تے کتے میرے رب کائنات نے اعلان کر دیتا ہے، مینوں پوچھ دیو میں کی بنایا ہے؟ فرمایا میرے محبوب جی اعلان کر دیو کائنات دے اندر زندگی بسر کرنے والے امن خلق السماوات والارض وانزل لكم من السماء ماء فانبتنا به حدائق ذات بهجة ما كان لكم ان تنبتوا شجرها أإله مع الله بل هم قوم يعدلون۔ اللہ نے آسمان زمین بنائی، آسمان تو می پایا ہے، می پان تو بعد زمین چو میں باغات اگا دیتے نے، انتم بیتو شجرہ ویلا درختہ دے کلے کیویں ٹھوک دیتے نے، درخت ویکھے جے کہ نہیں؟ بولو ساڑھے مولانا اکرم نسیم ججا صاحب اللہ انہوں دی حفاظت فرمایا اور انہوں نے صحت والی لمبی زندگی دی، وہ ترجمہ پتہ کی کر دیں آندھے نے نال قدرتاں نرم گوریانو سخت زمین چو بار لیا نوالا پھر تنا تے ٹینیاں کر پیدا پتر چھاں دے لئی بنا نوالا ہر ایک رخ نو ویکھ لو غور کر کے وکھو وکھرے پھول لگا نوالا اس کام دا چج نہیں جے کسے نو جگ اندر اینو جاندہ کلا آسمان والا سارا رخ بنانا تے بڑی گالے کوئی ایک پتھر نہیں بنا سکتا پتھر جے ٹہنی نالو ٹوٹ جاوے پورا جہان مل کے نہیں لا سکتا اللہ لیاؤ سارے بابے کٹھے کر کے توڑ ہی دینے انہوں کو اتھے جوڑ ہی دین ٹوٹے نو کو جوڑ نہیں سکتا تو جڑے نو کوئی وہ بول دے نہیں یار توڑ نہیں سکتا کون ہے کون ہے اللہ دی ذات ہے پھر چوز ہے یہ آنڈے وچوں پیدا ہوتا ہے آنڈے چ کنیاں چیزاں نے ایک سفیدی تے ایک زردی دو ہی نے نا الگ الگ نے کٹھیاں نے آنڈے نو لوڈ کرنے ہلدا ہے لایا پھر ہلیا شاپر چ پا کے ہلاندے لے ہونے اتو آواز آندی ہے آنڈے نو اینا ہلایا ہی حرکت دیتی ہے میری ربوبیت ویکھ میں دی سفیدی تے زردی نو آپس چ مکس نہیں ہون دیتا جس آنڈے دی سفیدی تے زردی مکس ہو جائے انہوں کی آندے ہو اے آنڈا گندہ ہے مشرک بھی آنڈا گندہ ہے آنڈا گندہ ہے انہوں کتے سوڑ دے ہو گندی نالی گندی ٹوکری اتو آواز ہوں دی ہے توحید دی زردی مکس کر کے نہ ہی نہیں تو گندہ انڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیا گا مرغی تھلے انڈا ہے سفیدی دا چوزہ بننا ہے تے زردی اللہ اس چوزے دی آنڈے دے اندر خوراک بنا دے
تے اللہ نے چلا باہر وی چوچیا باہر آوے اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلیا چوں چوں کردا بچائے بلی نو ویکھ کے ماں ول بھجدا نسدا اے آ گیا دشمن ماں نو دس